دل جان جندے نا لانا ہے دل جان جندے نا لانا ہے ان دا نام محمد سونا ہے گاج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دل جان جندے نا لانا ہے ان دا نام محمد سونا ہے او انج رکھے رب نے نا چن کے انج رکھے رب نے نا چن کے براق بھی کمب دائنا سن کے او براق بھی کمب دائنا سن کے او دیور گن کوئی ہونا ہے او دیور گن کوئی ہونا ہے او جندہ نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم اگلا جملہ جڑا میں پڑھ لگے ہوا کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر لگیا ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا تے جملہ سنیا جذرا محبت دے نال او وچ حشر دے لوکی رل بیسڑ وچ حشر دے لوکی رل بیسڑ نبی امتانو اوتھے بھولا ویسن نبی امتانو اوتھے بھولا ویسن جن کم تیرے آنا ہے اور جن آکے سانو بچانا ہے ان دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا شان و عظمت دا تذکرہ میرے نبی دے مقام دا تذکرہ غور کرے اج ذرا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اللہ جواب نو تو لا جواب رہن دے جیڑا نبی نو لاجواب ماندا دوبارہ میں جملہ پڑھا تے مسجد گونجے سبحان اللہ نال تے پتہ لگے محبت دا حضور دا جواب نہیں جواب رہن دے اور لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں او نگینے دی گل نا خزینے دی گل کر او نگینے دی گل نا خزینے دی گل کر او جھلیا حضور دے مدینے دی گل کر او جھلیا حضور دے مدینے او جھلیا حضور دے مدینے دی گل کر چھوڑ پرا او پرا چھوڑ پرا ذکر غلاب رہن دے او لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں آؤ حضرات دی وقار توانو تڑپاندہ جاوا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان بیان کردہ جاوا غور کرے آجے توجہ کرے آجے اور چند جدوی چمک دائے فلک ہوتے اور میں نو لگ دائے سونے دی تری ورگا اور دے شہر دا ہر پتھر اور میں نو لگ دائے سونے دی ڈلی ورگا سونے دا ہر یار انج لگ دائے اور جی میں پھول غلاب تے کلی ورگا اور تو ساری دنیا پھر کے بے قلب تو ساری دنیا پھر کے بے قلب اور نہیں کوئی صدیق عمر عثمان علی ورگا نہیں
کوئی صدیق